اللہ رب العزت نے اس کائنات اندر بڑے بڑے عزتاں والے عظمتاں والے لوگاں نو مبعوث فرمایا۔ اللہ رب العزت نے اس کائنات اندر بڑے بڑے اپنے پیاریاں دے سر تے نبوت و رسالت دا تاج سجایا، لیکن پھر ایک ایسا وقت آیا جدوں او پیارے دنیا تو چلے گئے، انہاں دیاں نبوتاں اور رسالتاں بھی چلیاں گئیاں۔ اس جہان رنگ و بو اندر اللہ دے بڑے بڑے باغیاں نے بھی بادشاہتاں اور سرداریاں قائم کی تھیاں، لیکن ایک وقت ایسا آیا انہاں دے اقتدار دا سورج غروب ہویا، انہاں دی شان و شوکت، انہاں دی جاہ و حشمت، انہاں دی عزت، انہاں دی کرسی بھی انہاں دے نال چلی گئی۔ اس پورے کائنات اندر اللہ رب العزت نے ایک ایسی شخصیت نو مبعوث فرمایا کہ جنہ دی سرداری ایسی سرداری ہے، اس پیارے دی سرداری ہواواں تے، فضاواں تے، درختاں تے، جنگلاں تے، پہاڑاں تے، دریاواں تے، سمندراں تے، پرندیاں تے، درندیاں تے، زمیناں تے، آسماناں تے چل دیئے۔ الغرض اس کائنات اندر اللہ رب العزت تو بعد اگر کوئی نام اچھا ہے تے میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا اچھا ہے، اور کتنا اچھا نام ہے میرے سونے پیغمبر دا۔ آئیے میں آغاز تے ایک حدیث پاک تاڑے گوش گزار کراں۔ صحیح مسلم کتاب الفتن اندر امام صاحب نے ایک باب قائم کیتا، باب ہادی ہلاکی الامہ، کی فرماتے نے توجہ کرنا میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ السلام دا نام آئے، تیری زبان تے درود آئے جناب محمد، جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا، ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، جب وہ بولے تو رب کا قرآن آ گیا۔ اللہ اللہ توجہ کرنا ذرا، صحیح مسلم پڑھن لگا، میرے پیغمبر فرماتے نے ان اللہ زوالی الارض، میرے پیغمبر فرماتے نے میرے سامنے کائنات دے سونے پروردگار نے زمین نو سمیٹ دیتا، زمین نو سکیڑ دیتا، کائنات دے سونے پروردگار نے میرے سامنے زمین نو پیش کیتا۔ اوے خان پوریا گلاں توجہ نال سنی طالب علم دیاں، اس زمین دے اوپر کوئی ایسا فرد موجود نہیں جن نے آج تک اللہ دی بنائی ہوئی زمین دا احاطہ کیتا ہوئے، ان دی وسعت اور طوالت دا اندازہ لگایا ہوئے۔ قرآن نے پاک اندر ایک ذکر ملتا ہے وَيَسْأَلُونَكَ عَنْ ذِي الْقَرْنَيْنِ، ذی القرنین بادشاہ جن نے مشرق ویکھیا، جن نے مغرب ویکھیا، لیکن شمال اور جنوب دا ذکر نہیں آمدا۔ اوے خان پوریا تینوں لکھاں مبارکاں، اللہ نے تینوں کتنا سونا پیغمبر عطا کیتا ہے، ذرا توجہ کر، میرے پیغمبر فرماتے نے ان اللہ زوالی الارض، اللہ نے
میرے سامنے زمین نو پیش کیتا فرأیت مشارقہا و مغاربہا میں مشرق و مغرب نو ویکھیا میں پورب و پچھم نو ویکھیا ذرا توجہ کرنا ذرا میرے پیغمبر فرماتے نے میں ایک زمین دا کونا ویکھیا ایک زمین دا ٹکڑا ویکھیا ایک زمین دا خطہ ویکھیا مشرق بھی ویکھیا مغرب بھی ویکھیا شمال اور جنوب بھی ویکھیا میرے پیغمبر فرماتے نے اوے کل سنو جتوں جتوں تک اللہ نے زمین نو میرے سامنے پیش کیتا ہے ایک وقت ایسا آئے گا اس ساری سرزمین تے سرداری دا چنڈا لہرائے گا تے میرے پیغمبر دا لہرائے گا اللہ اکبر اللہ میں قربان جاواں ذرا توجہ کرنا ذرا نعرے پھر کسے موقع تے لگا لوانگے ذرا ٹائم بڑا مختصر توجہ کرنا ذرا میرے پیغمبر دی سرداری زمینوں پر آج ذرا تینوں آسماناں دی سیر کراواں میرے پیغمبر دیاں سرداریاں آسماناں والیاں مخلوقات تے بھی چل دیاں نے اور ساریاں مخلوقات دا ذکر کون کرے اتنا ٹائم کوئی نہیں میں سب تو بڑی اور سب تو طاقتور مخلوق دا ذکر کرنا چاہنا ماں اللہ دے فرشتے اور فرشتیاں دا تعارف کراواں اتنا ٹائم کوئی نہیں میں تینوں فرشتیاں دا سردار وکھاواں جنہاں نو جبریل امین کہا جاندا ہے جنہاں نے سارے انبیاء نال ملاقاتاں کیتیاں اتنا برگزیدہ اللہ پاک دا اے فرشتہ ہے بڑیاں طاقتاں والا بڑیاں ہمتاں والا بڑیاں جرتاں والا اللہ دا فرشتہ ہے سارے فرشتہ دا سردار فرشتہ ہے اے خان پوریا گلاں اپنے ذہن اندر نوٹ کر لے میرے پیغمبر دیاں سرداریاں کتھے کتھے چل دیاں نے اللہ اکبر صحیح البخاری کتاب المغازی باب غزوہ احد دا میرے پیغمبر علیہ السلام نے صحابہ ون ویکھیا احد دے مقام تے میرے پیغمبر نے صحابہ نو دلاسا دیتا میرے پیغمبر فرماتے نے میرے صحابہ پریشان نہ ہوئے آجے اپنی تعداد تے غم نہ کرے آجے اپنی تعداد تے غم نہ کرے آجے اے میرے غلامہ دیاں صفا اندر صرف بلال ہی موجود نہیں میریاں غلامہ دیاں صفا اندر صرف جناب والا ایتھے صرف میرے صحابہ ہی موجود نہیں میرے پیغمبر فرماتے نے ہاذا جبریلو وہو آخذم براس فرسی میرے پیغمبر فرماتے نے میرے غلاماں دیاں صفاں دے اندر اللہ نے فرشتیاں دا سردار جبریل بھی کھڑا کر چھڑیا ہے اللہ اکبر اللہ اے سرداریاں میرے سونے پروردگار دیاں اے سرداریاں میرے سونے محمد مصطفیٰ دیاں اللہ اکبر اللہ انج آکھاں اے مرشد خلقت ساری دا یار اتھے ذرا دو میں ہاتھ چاک کے کہو سبحان اللہ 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 توجہ کرنا او مرشد خلقت ساری دا او یعنی خاکی او نوری ناری دا او پاوے نوری نہیں پر نوریاں تے او سرداریاں بدر منیر دیاں او حسانی تو آکے سن سجنا جے گلہ سننی مدنی پیر دیاں اور جندی عمر دی قسم خدا کھاوے اور جندیاں انگلاں نے چننوں چیر دیاں اور کون میرا مصطفیٰ اور چڑھیا مار پلاک براک اتے پہنچیا اقصا تے پھر افلاک اتے
او پہنچیا اقصا تے پھر افلاک اتے اوے پھر فاؤہا تے پردے وچ ہویاں پھر فاؤہا تے پردے وچ ہویاں او گلاں عبد تے رب قدیر دیاں اور کون میرا مصطفیٰ اوے وجہ آسا تعجب کس گل دا اوے پتھراں وچوں پانی نت چلدا اوے پنجاں انگلاں چوں نکلیاں پانچ نہراں اوے اے انگلائیں میرے پیر دیاں اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ دا قرآن نے فرمایا وَأَنزَلَ اللَّهُ عَلَيْكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ فرمایا میرا سونا پیغمبر اسی تانوں سرداریاں پتا فرمائیاں نے علم سونیاں اسی تانوں آپ عطا فرمایا ہے اللہ اکبر اوے آج کوئی وقت دے امام کو لو علم حاصل کرے کوئی وقت دے کسے محدث کو لو جناب علم حاصل کرے وقت دے کسے فقیہ کو لو حاصل کرے علم حاصل کرے وہ کوئی کسے جناب والا بڑے تو بڑے شیخ الحدیث کو لو علم حاصل کرے وہ مان نہیں فخر کرتا ہے اور رب کعبہ دی قسم میں اپنے پیغمبر تو ساری کائنات دے علم والے قربان کر دے ماں وہ جنہاں نے علم زمین والے آکلوں نہیں سکھیا بلکہ میرے پیغمبر نو علم سکھایا ہے تے رب رحمان نے آپ سکھایا ہے اللہ اللہ توجہ کرنا ذرا زمین تے سرداری آسمانی مخلوقات تے سرداری ان آخری گلاں ذرا توجہ کر دے جانا ذرا صرف زمین تے نہیں میرے پیغمبر دیاں سرداریاں درندیاں تے جنگل دیاں درندیاں تے بھی چل دیاں نے ایتھے کہو حضرہ سبحان اللہ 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 جامع ترمذی صحیح سند دے نال روایتاں پڑھن دا آدیاں اللہ اکبر اللہ علماء دی کثیر تعداد دے اس مجلس اندر صحیح سند والیاں روایتاں پڑھ رہیاں ماں جامع ترمذی راوی سیدنا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ اور سان پریا ذرا توجہ کری غور کری سیدنا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے نے ایک بھیڑیے نے ایک بکریاں دے لشکر تے حملہ کر دیتا اس بکری نو ایک بکری نو بیڑیے نے پکڑ کر کے جنگل دی طرف دوڑاں لگا دیتیاں نے چرواہا پیچھے نسی ہے انہیں بکری چھڑا لئیے بھیڑیا پچھل دے بل زمین تے بیٹھ گیا ہے پچھل دے بل زمین تے بیٹھ کر کے سبحان اللہ انساناں دی طرح کلام کرنا شروع کر دیندہ ہے انساناں دی طرح بولنا شروع کر دیندہ ہے کہندہ ہے تتقی اللہ او تینو اللہ دا خوف نہیں آندا تنزع منی رزقا ساکہ اللہ الیہ اللہ نے میں نو رزق عطا کیتا اللہ نے میں نو رزق عطا کیتا میرے کل میرا رزق کھو کر کے لے جا رہی ہیں اے جڑا چرواہا نا بڑا پریشان ہویا بڑے تعجب اندر آ گیا اور تعجب اندر آ کر کے کی کہندہ ہے یا عجب بڑی تعجب والی گالے ایک بھیڑیا انسانہ دی طرح بول رہی ہے اس بندے نے تعجب دا اظہار کیتا اللہ اکبر اللہ میں قربان جاواں ادھروں بھیڑیا پھر بول پیا فقال الذئب پھر بھیڑیا بول کر کے کہندہ ہے اور کہندہ میریاں گلاں تے تعجب نہ کر اور رب قدیر اگر بلانا چاہے تے بھیڑیاں نو بھی بلا سکتا ہے وہ بلانا چاہے تے دودھ پیندیاں بچیاں نو بھی بلا سکتا ہے وہ بلانا چاہے تے کھجور دے تنیاں نو بھی بلا سکتا ہے وہ بلانا چاہے تے جانوراں نو بھی بلا سکتا ہے اس گل تے تعجب دیاں اتنیاں ضرورتاں نہیں اگر تعجب کرنا ہے تے اس گل تے کرنا کہ مدینے اندر آخری پیغمبر آ گیا ہے مدینے اندر آخری سونا اللہ دا محبوب آ گیا ہے تو تم تھے بکریاں
بکریاں دے پیچھے دوڑاں پیا لگانا ہے اوے مدینے اندر آخری پیغمبر سونا آ گیا ہے اللہ مدینے وچ کون آیا ہے مدینے وچ او آیا ہے جنوں آمینہ دا چن کہندے نے ذرا گج کے کہو زور سا ڈائی لگوانا ذرا کھچ کے کہو سبحان اللہ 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 مدینے وچ جو آیا ہے اللہ اللہ جندہ پر جندے نال محبت اتنی زیادہ سانو جندے نال پیار اتنا زیادہ ذرا توجہ کرنا ذرا اے بیڑیا کہندہ ہے اے مدینے وچ آخری پیغمبر آ گیا ہے تعجب دی گل تے ایویں کہ او بڑیاں بڑیاں پرانیاں خبراں پہ سناندا ہے تے تو ایتھے بکریاں دے پیچھے دوڑاں پہ لگا انہیں دوڑاں لگا دیتیاں خان پوریا مدینے دی طرف جلدی جلدی نل مدینہ پاک اندر پہنچیا کہندہ سونیا کلمہ پڑھا لو مرید بنا لو میرے پیغمبر علیہ السلام نے کلمہ پڑھایا اللہ داسنا کس وجہ تو کلمہ پہ پڑھنا ہے نبوت دیاں دلیلاں کندے کلوں سن کے آئے ہیں کہندہ سونیا تہاڈی نبوت دیاں دلیلاں میں کسے انسان کولوں نہیں سنیاں بلکہ جنگل دے ایک درندے کولوں سن کے آیا اللہ اکبر اللہ ایسا سونا محبوب میرے پروردگار دا اللہ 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 میں قربان جاواں ایک فرد دا نبینا ایک ذات دا نبی ایک فرد دا نبینا ایک ذات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی ایتھے ذرا دو میں ہاتھ چاہ کے کہو سبحان اللہ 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 میرا نبی تے واللہ کائنات دا نبی اور محدود جئی نبوت او لے کے نہیں جے آیا سارے جہان داؤ راہ پر ہے بن کے آیا اوے پکھواں دا بھی نبی پکھواں دا بھی نبی جنات دا نبی اور میرا نبی تے واللہ کائنات دا نبی اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ کا قرآن نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفي ضلال مبين اوے اتنا سونا پیغمبر اللہ نے عطا کیتا جندیاں سرداریاں زمین تے اوپر اللہ دی قسمیں آسمانی مخلوقات تے چل دیاں نے اتنا سونا پیغمبر عطا کیتا جندیاں سرداریاں جنگل تے درندیاں تے عطا کیتے جندیاں سرداریاں جنگل تے درندیاں تے چل دیاں نے اوے خان پوریا ذرا غیرت مند بول کے میری گل دا جواب دے گا اوے میرے پیغمبر علیہ السلام نو اتنیاں اعلیٰ سرداریاں اللہ نے عطا کی تیاں اے میرے پیغمبر تو بعد میرے محبوب نے فرمایا سلاسونا دجالونا کذابونا اے میرے پیغمبر تو بعد اگر کوئی نبوت دا دعویٰ کرے اے گج کے بولے آجے دجال تے ہو سکتا ہے کذاب تے ہو سکتا ہے اے جناب والا کانا لئیم تے ہو سکتا ہے ہاتھ اٹھا کے بولے آجے اور گج کے بولے آجے میرے پیغمبر تو بعد کوئی نبی ہو سکتا نہیں ہو سکتا میرے پیغمبر تو بعد
بعد کوئی نبی نہیں ہو سکتا. اور میں جناب والا عامر محترم عامر صدیقی صاحب دی سجائی ہوئی اس بزم دی وساطت کے نال حکام بالا تک کے پیغام پہنچانا چاہنا. وہ لوگوں اسی بڑے ستائے ہویاں, اسی پٹرول مہنگا ہون دے ستائے, اسی غربت دے ستائے, اسی مہنگائی دے ستائے, لیکن یاد رکھو سب کچھ برداشت کران گے اور سب کچھ برداشت کر رہے ہیں. اللہ دی قسم کھا کر کے کہنے ہیں اس سرزمین دے اوپر اس ملک پاکستان دے اندر اگر کوئی میرے پیغمبر دی ختم نبوت دا ڈاکو نظر آئے گا, اگر کوئی میرے پیغمبر دی ختم نبوت دی طرف چور دروازہ کھولے گا, اگر انگلی اٹھی کٹ دیتی جائے گی, زبان اٹھی گدی چو نکال دیتی جائے گی. اے وطن میرے پیغمبر دے محباں دا ہے, اے وطن میرے پیغمبر دے دیوانیاں دا ہے. اے گج کے بولو اس ملک پاکستان دے اندر اسی قادیانت نو برداشت کر سکدے نہیں کر سکتے. انشاءاللہ الرحمن وہ وقت دور نہیں جدو ساڑھے بزرگ سینٹ دے اندر جمیں اللہ دے فضل نال صحابہ اکرام دی عزت دا چنڈا لہرایا, قادیانیت دا بھی سرنگوں کر دیتا جائے گا. اس ملک پاکستان دی اندر جتھے جتھے قادیانی سر اٹھان گے اللہ دے فضل نال یا طالب علم اور انشاءاللہ عام مسلمان بھی مجاہد بن جان گے. اللہ عمل دی توفیق عطا فرمائے. آخر الدعویٰ